حقیق الحسین علیہ السلام یا ابا الفضل العباس علیہ السلام، ادرکنی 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 فی سبیل اللہ، السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین وعلی اصحاب الحسین وعلی ذریت الحسین وعلی انصار حسین علیہ السلام، رب صلی علی محمد وعلی محمد وعجل فرج علی علی اکبر دے نواب بابے دی عزت تے بلند صلوات سارے سارے کافی سارے ہو، کوشش کرو کچھ ہی صلوات پڑھو سارے سارے اگر تھک نہیں گئے تو مجلس آزادی قبولیت واسطے بھی صلوات سارے سارے نعرے تکبیر، کوشش کرو سارے ذرا زحمت فرماؤ، نعرے تکبیر پچھلے بھی حاضر ہو جی، نعرے تکبیر، نعرے رسالت، نعرے رسالت، نعرے حیدری، حسینیت، یزیدیت، یزیدیت، پاک سیدہ دے قاتل تے لعنت، بیمار مومنین دی شفا واسطے بھی صلوات سارے سارے نہایت واجب الاحترام سادات مومنین شیعہ سنی بھائی عزاداران امام عالی مقام صاحبان عزی وقار حاضرین عزی قدر ملنگ درویش سادات غیر سادات، اجازت ہے ذکر پاک شروع کیتا ہے، بکھر گئے ہو کافی سارے، تھوڑا تھوڑا زحمت فرماؤ جڑے پیچھے ہو قریب ہو جاؤ، نظر اللہ نیاز حسین چلنا آج تھوڑا تھوڑا نیڑے وہ جڑے پیچھے بیٹھے ہو تسی بھی زحمت فرماؤ، اگر مجلس وچ بیٹھنا ہے تو تھوڑا جہا نزدیک آ جاؤ تھوڑے نال، میں نظر اللہ نیاز حسین آخیا اس بڑا تو واسطہ ہے ہی کوئی نہیں میرے کو، آج آج خدا را نظر آج یہ لو تھوڑا جا کے آج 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 جوان آج آج سامنے آ کے وہ تاکہ مجلس ذکر بار رہے، ہوں ایک سلوات پڑھو سارے سے معافی نال جی میں سر بندے کافی سارے آندی نہیں یا پڑھن دے موڈ چ نہیں سلوات ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم، بسم اللہ الرحمن الرحیم، قرآن دی ابتدا تے بلند صلوات، الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين تر کرو زبان سلوات، میں پھر گزارش کرنا زحمت نہ بندے مجلس ہے کسے اٹھنا ہے کسے بیٹھنا ہے، کوئی آئے گا کوئی جائے گا، کوئی چاہ پانی کر کے پھر آ جان گے، تسی جتنے حاضرین بارگاہ دے وچ ہو ماحول تھوڑے نال زندہ ہے، اگر تسی زحمت نہ فرماؤ تو دو جہان دی رحمت تے ایسی سونی صلوات پڑھو جتنا سونا اللہ تم رسول ادا کیتا، الصلاۃ والسلام علی وصیہ و وزیرہ
وخليفته وابن أمه ووارث علمه علم الأولين والآخرين. يا صبح الدين أمير المؤمنين صلوات. أما بعد فقد قال إمام صادق عليه السلام بسم الله الرحمن الرحيم. إجازت ہے فرمانے معصوم سورا لكل شيء ثواب إلا الدمعة فينا. پھر بھی صلوات. میری دعا ہی نے کہ اللہ تو رٹ رہا قبول فرمائے. تسی بہت سارے تشریف فرماؤ بہت زیادہ. ہو سکتا ہے اللہ میری دعا قبول نہ کرے تو آرے جو کسی دی آمین قبول کرے. اپنی زبان دی اہمیت بھی تھوڑی نہ سمجھنا. سارا دن مٹی تے بیٹھ کے ذکر سنن والے. میرا چھواں امام آدھا ہے جدو بندہ مومن دعا منگدا ہے تو سب تو پہلے آمین میری دادی بطول آ دی. تو دعا رد نہیں ہو سکتی جس تے آمین شبیر دی عزت دار ماں دی. کوشش کرو سارے ذرا آمین دی تکلیف فرما اور میں پڑھن دے ذرا. خدا نہ مالک اللہ بیماراں شفا عطا فرما. مکروزن قرض ادا کرن دی توفیق. بے جرم قیدیاں رہائی عطا فرما. مجلس ادا نو قبول اور منظور فرما. اس خانواده دے مرحومین دے درجات بلند فرما. بہت بڑی بہت عظیم بہت ہی اچھی اور آخری دعا. تمام صاحباں دے اکی چ منگل لگا. کوشش کرے سارے آمین رکھا ہے. مالک کسی مومن مومنہ زدار ماتمی نو اس وقت تک موت نہ آئے جب تک بہن ویرا دے روزے دا زوار نہ ہو. اجازت ہے ایک بات کرو فضیلت آل محمد. کو زیادہ جا نہیں پڑھنا. ماحول بس جتنا تسی بنا لیا جتنی جلدی تسی توجہ کٹھی کر لئی میں اتنی جلدی تو سلام کر بیس. پہلی گل تو اندازہ اسی پہ کتنا پڑھنا ہے تے خان جی کتوں تک پڑھنا ہے. گھر والی گل ہے میں کافی دیر پہلے آ گیا ہوں. میں بانی آخیا تو اج بیٹھا رہو. پھر اسی بہ گئے ہاں اسی بہ گئے ہاں تے کافی لیٹ تک. ہوں دو چار احباب مزید ہیں پھر آخر تین اخوانی کا بھی سلسلہ ہے وہ تھوڑی جی تھی زحمت مزید فرماونی ہے. شیعہ ہوتا ہی ہوا جب قرآن نال رشتہ ہو. تھی بول دیو جوان سامنے اے چنا میں نے کرنا میں تو پیچھا گلا کرنا ہے میں تیرے سے آیا تو ان وید اور باہر جا کے رج کے ویکھ لیں ادھا گھنٹہ میں تو ویکھ لا میں کہ پیار دا شیعہ ہے یو جنہ قرآن نال کو رشتہ ہوئے قرآن نال کوئی واسطہ ہوئے. میں بات کر سا مجھے پتہ لگ ویسی تسی کتنی توجہ چو کتنا ایک بات کرنی ہے. اللہ نے بھرے قرآن نے 114 سورتاں 6668 آیتے چھے الحمد لے کے والناس تھی سین تک. جوانوں جدو ہی اپنے مخاطب کرن استے الفاظ بڑھائے نہ تو پھر اس اے نہیں آکھیا چیمہ صاحب کہ مجھے نبی کہو مجھے رسول کہو مجھے امام کہو مجھے پیغمبر کہو مجھے معصوم کہو مجھے خلیفہ کہو مجھے اولی العزم کہو. ایڈی سونی توجہ ہے تسے نہیں بولو گے تو دکھ لگے گا. پورے قرآن اچ بار بار پیاد ہے مجھے جب بھی کہو یا ولی کہو یا علی کہو. سلام بھی کرنا ہاتھ بھی چاہ لینا نا اتنے ہاتھ وہ بلند ہو سی جڑا رضا خاطر بلند ہو سی. یا ولی کہو جی تسی فرنٹ والے میرا ساتھ دیو تو میں بات زمانے نال کراں. علی انہوں تھوڑے مر رہے ولی انہوں مندن سارے کیونکہ ولی علی اس قرآن نے جناس رکھی ہے کہ انما ولیکم اللہ کہ پہلا ولی کون ہے بولے آئے بھائی پہلا ولی کون ہے اللہ. تو علی انہوں تھوڑے مانے اگر کوئی نہ مندہ ہوئے اتھے تسی نہ بولو گے قبر اتھے میرا متھا علی نہ لگڑا ہے نا تو جتنا ایک سونا کر کے خان جی بول سے میں قسم علی دی ولایت دی جدہ قبر جو میری مولاقات میرے پیر نہ لو سی تو میں اکسا مولا تیری فضیلت جو ملا حضور ہوئے قرآن پڑھے آئے تے کھلڑ لے سن کے حق ادا کر دیتا ہے تھات تو بڑا گیا پر اگر تیرا مزاج اجازت دے تو اتنا ایک بولی جو مزاج باقی رہ جب مجلس دا میں ثابت کرا کہ جڑا نہیں مندا وہ بھی اس دی علی ہومن دا اعلان کردا ہے اور ہر روز کردا ہے کہ پاکستان دی قومی اسمبلی تو لے کے
इस जग दी प्राइमरी स्कूल दी असेंबली तक जदों भी कारी कुरान सुबह तिलावत करदे तो आयत जरूर पढ़दे के सदक अल्लाह अली अल अजीम, के सच्चा है वो अल्लाह जो अली भी है और अजीम भी है। हाथ में वेखा जरा शिया दावे, हाथ में वेखा जरा शिया दावे, हाथ उच्चे हैदरी। अच्छा जल्दी करी मैं मौ करू भाई बोलते सही आयो हैदरी। अच्छा जे ए जवान बाण तू पहले इस बात की थी और मैं जवाब ना देवा तो फिर मेरा खिजर खान जी मेरा अंदर वाला खतीब मर वैसे ना मैं क्यों आया नासिर भाई जेदा जवाब ना देवा ते ओ भी अली चन्ना और कोई ना बोले तू कल ना करी ए भी अली मोहसिन नकवी कलम जाया मोहसिन नकवी आदा शिकस्ता हौसलों पर इसमें आजम से शबाब आए और शबाब आए तो दामन में सवाबे बेहिसाब आए खुदा को भी पुकारो तो पुकारो या अली कहकर क्यों फलक से भी जवाब आए नजब से भी जवाब। हाँ पता लगा हाथ अली वाले दाए ए हाथ अली वाले दाए ए हाथ जरा बुलंद है अली वाले दाए फलक शिगाफ होवे नारा कलंदर दी सलामी बोलो अली लाल कलंदर नुमा आवाज रहो जिंदा हो सलामत रही ना हाथ अली खैर मेरे साहिबान फलक से भी जवाब आए नजब से भी जवाब हो तमाशा बना लिया बंदा अपने भाई ये काफिर ने काफिरन जिक्र ली दा काफिरन जिते मजलिस उते कुफर दा फतवा जिते मातम उते कुफर दा फतवा जिते ज़दारी उते कुफर दा फतवा सानू काफिर आखन नाल जे तेरा हाजमा ठीक है ते आ तारे साडा के वेंदा गल ते इतनी सारी है मैं इकबाल को लो कुछ लिया इकबाल कुछ आप भी तो फरमाइए क्या कुफर के फतवे लगते रहेंगे बोले ओ जड़ा अर्ज़े पाकिस्तान च बैठा है तो इस याद रख रख के बैठा है कि तू बैठा है तो उस ख्वाब दी ताबीर च बैठा है इकबाल आदे जड़ा तेनू आखे ना भाई काफिर है साफ साफ आख दे नफरत है अगर शियों से काबे को भी छोड़ो। ओ ये हाथ तेरा क्यों नहीं उठिया मेरा जन तेरा हाथ क्यों नहीं उठिया ना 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 अगर इतने अंदर अली बसद होया खैरात का तेरे पता होया कि देनी अली है उस हाथ उठे बाकी किसे दिन उठे इकबाल आदा नफरत है अगर शियों से काबे को भी छोड़ो उसको भी तो शियों ने ही तामीर किया है। मैं बुखारी शरीफ च पढ़ जावा नबी पाक मस्जिद नबी च बैठे साहब आदे बच्चे आंदे नबी पाक फरमाते हैं जल्द बोलन की उम्र आंदी है ना तो नबी आदे बाल कुचाई आ मेरे को आवेंदा ही नबी सिर ते हाथ रख दिया नादियां इसे कहो या अली कहे ओ हो हो इसे कहो पता नहीं मैं अगली बात पूरी कर सके मैं खान जी ए सुन के मैं दा सिर मोबाइल चामी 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 मैंने वेखी मैं तेरे से आया तू मोबाइल ना ही खड़ा ओ इसे कहो के या अली कहे जे बच्चा आख देना ना या अली जे मैं होनी जोर लावा ते इथो तेरे या अली निकले फायदा क्या है जे पीर तेरा अली है तो नबी दी गल सोना करके बोली जे आख देना ना खान जी या अली आमिर या अली तो नबी उसे गोद में भी बिठाते उसे खजूरें भी खिलाते उसका मुंह भी चूमते अगर कोई बच्चा या अली ना कह सकता तो फिर हाथ बांध के बड़े बड़े कहते या रसूलल्लाह ये अम्मा कह लेता है अब्बा कह लेता है चाचा कह लेता है मामा कह लेता है पानी के लहता है पता नहीं ये तो मुंह चू या अली क्यों नहीं पे निकलता। हजरत फरमानियन मेरे तो ना पोछ खारवान असअल उम्मे हा इन माग ने पोछ इसकी माँ से पूछो कि ये या अली क्यों नहीं कह रहा नफरत है अगर शियों से दुरियत काबे को भी छोड़ो इसको भी तो शियों नहीं खुदा दा वास्ते मैंने वेख ला खुदा दा ना बोल मैंने वेख मैं इसको भी तो शियों नहीं हाय तामीर किया है इसको भी तो शियों ने ही तामीर किया है। इमरान हैदर सागी साहब जी तो छोड़िए ना बात मैं उठाऊं एक सिलसिला लगाने लगा मेरा छेवा इमाम पे याद है हम जमाने पे वो कुदरत रख के आए हैं कि हमारा नाम अर्श पे लिखा गया तो रुका फर्श पे लिखा गया तो ठहरा हवाओं पे लिखा तो चलने लगी
بادلوں پہ لکھا تو برسنے لگے۔ مشارق انوار الیقین فی فضائل امیر المومنین لکھن والا ہے، 550 سال پہلے ایک جید عالم دین گزرے، اس کا نام ہے حافظ رجب بن محمد، جی صاحب حافظ رجب بن محمد بن رجب البرسی الحلی۔ وہ اپنی کتاب پہ لکھتا ہے کہ جدو اللہ نے زمین بنائی تو زمین متزلزل آئی، زمین سکون نہیں، زمین نو قرار نہیں، ہوں دیکھا کہ ہاتھ جا خیرات واسطے آیا ہے، جبریل کا مالک زمین بنائی آئی مگر یہ ٹھہر دی نہیں، اللہ کہیں ٹھہرن کا انتظام بھی ہے، اپنی ملکوتی انگلی نال اندے وسط وچ لکھ یا علی، او یا علی، ہاتھ جے تسی خیرات واسطے، ایک منٹ جی ماں صاحب، ایک منٹ نعرہ بھی آسمانی مگر بات میری پڑھ سن لے، اس یا علی لکھیا زمین نو قرار آ گیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ ہے علی و ولی۔ تو مجھے ہاتھ پتی گلا ہے دری جتھے یا علی لکھی آئی، تھکتے نہ ہو گئے بولو تو صحیح، او پچھلے جتھے یا علی لکھی آئی، خیر ہے جی، سلامت رکھو، اتھائی کعبہ نہ بناؤ، اللہ تیری زندگی کرے، اللہ تیری پریشانیاں دور کرے، کعبہ نہ بناؤ، دیکھ میرے میرے سن، دیکھ میرے اتھائی کعبہ نہ بناؤ، تیرا رجب تری یوم الفیل، اسد کی بیٹی، اسد کی ماں، کدھر چلے گئے، کدھر چلے گئے وہ بندے، کرم پور تو بولے نا میرے صاحب، کرم پور والے، اسد کی بیٹی، اسد کی ماں، شیر دی دھی، شیر دی ماں، کعبے دے بالکل سامنے، کعبے دے سامنے آئی فاطمہ بنت اسد، میری سائن کعبے نو ڈٹھا، پھر آسمان تو ڈٹھا، فرمایا بن بلائے میں آئی نہیں، تالا تروڑن والے خاندان نال میرا تعلق نہیں، اوئے تیرا ہاتھ اٹھنا چاہیے میرا چنا، تالا توڑن والے خاندان نال میرا کوئی واسطہ نہیں، میرا کوئی تعلق نہیں، میرا کوئی لنک نہیں، اگلی گل سن لے، تیرے کعبے کو میرے علی کی ضرورت ہے، میرے کعبے میرے علی کو آپ کے کعبہ کی ضرورت نہیں ہے، علی جہاں اترے، علی جہاں اترے، علی جہاں اترے وہیں کعبہ ہے، آ گئیاں اس کول ہے کعبے دا در، میرے کول ہے علم دا در، در اچ در لگدا نہیں، در لگدا ہے دیوار اچ، دیوار پھٹی، علی دی ماں اندر داخل ہو گئی، بندے آکھیا یہ اتفاقن ہوا، وہ آ گئی، وہ چلی گئی، بھائی اتفاقن کیسے ہوا، پھر اقبال تو پوچھ لیندی ہے، میں کہ اقبال تو دس اتفاقن ہویا، اس نے کہا تمہیں بی بی کا کلام یاد نہیں، بی بی آکھا کہ میں بن بلائے نہیں آئی، جبرائیل 7 واری آیا، ہاں بی بی آئیے، بی بی آئیے، بی بی آئیے، بی بی آئیے، فرمایا شوہر ہے عمران، میں عمران دی اجازت بغیر کیویں جاواں، 7ویں واری صدا آئی کہ ہم نے اس سے پوچھ لیا ہے، ہم نے اس سے پوچھ لیا ہے، جلے اس نے کہا ہم نے پوچھ لیا ہے، اقبال قلم چایا، اقبال آدھے بس یہی تو بات ہے، خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا، خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے، کیمرے تو پیچھے لے صاحبان، خدا را مفت مفت لکھاتے اس نا وے، اللہ تو سلامت رکھے، یہ تو انچاس آ رہی ہے تو بولن دی چاس، میرے تو آونی چاہیے تھی تاکہ پتہ لگے سلسلہ جاری ہو ساری ہے، یہ اتفاق ہو گیا، علی کی ماں داخل ہو گئی، دراڑ ہوئی، پھر بند ہو گئی، اتفاق ہے جو سادہ سادہ اتفاق ہے، بھائی چبل زمانے دیا، ایک ایسا اتفاق ہے، گھروں بلائی گئی، یہ بھی اتفاق ہے، علی کعبے میں آیا، یہ بھی اتفاق ہے، وہ کعبے میں رہی، یہ بھی اتفاق ہے، ترے دے بعد رسول گیا، یہ بھی اتفاق ہے، رسول اپنے زبان چسوائی، یہ بھی اتفاق ہے، سورہ مومنون علی پڑھی، یہ بھی اتفاق ہے، محافظ مصطفیٰ بنیا، یہ بھی اتفاق ہے، اللہ نے نصرت کی، یہ بھی اتفاق ہے، فاطمہ کعبے سے پھر دیوار سے آئی، یہ بھی اتفاق ہے، علی بڑا ہو گیا تو مصطفیٰ چاچا پالیا، یہ بھی اتفاق ہے، لکما پہلے مصطفیٰ علی دے موچ دے وے، یہ بھی اتفاق ہے، ذوالعشر دی آ گئی رات، علی نے مدد دعوت کیتا دعوت ذوالعشر تے، یہ بھی اتفاق ہے، پھر علی کے ہاتھ میں ذوالفقار آ گئی، پھر یہ بھی اتفاق ہے، ہن بولے گا جدا بولن علی چنگا لگے، علی خیبر دا مرد بنیا، اے بھی اتفاق ہے، علی خیبر دا مرد بنیا، اے بھی اتفاق ہے، علی خندق دا فاتح بنیا، اے بھی اتفاق ہے، ایتھے بولے تیری مرضی، نہ بولے تیری مرضی، گھر جا کے ایک واری سوچ سہی، میں آکھیا کہ ہاں جندا اتفاق کتنا سونا، ہاں او دا اختیار کتنا سونا، اے تیری اس دا اتفاق کتنا سونا،
نعرے تمہارے ڈھلے ہو گئے. نعرہ بگاؤ نہیں ایک نعرہ مارو جی میں مارن دا حق بن دے کوئی ایک مارو سارے آواز رہو. یہ بھی اتفاق ہے عجیب اتفاق ہے عجیب اتفاق ہے میرے مولا نال اتفاق ہے. ہوئے مرد بنیا تے علی مرد بنیا تے بولو سی صاحب علی اور بعد جنگ دے نا بعد جنگ دے نبی فرمایا یہ حصہ تمہارا یہ دو حصے علی کے یہ حصہ تمہارا یہ دو حصے علی کے یہ حصہ تمہارا یہ دو حصے علی کے. بندے چھے کم از کم اس مجمع کم از کم 60 to 70 بندہ ایسا ہے جڑا چپ کر گیا تو میں دکھ لگ سی بندہ کیوں چپ کر گیا جو میں جدو تو شروع ہوا تھے بندے میں سنن لگے چہرے موجود ہیں. یہ حصہ تمہارا ایک حضرت اگا ودے ہاتھ بان کے پہ اسی 39 دے کھلے رہے ہیں اے 5 منٹ سارا کام فتح ہو گیا تے دو حصے علی دے ہو گئے. حضرت فرمایا کل میں نے کہا نہیں تھا کہ میں علم مرد کو دوں گا. اگلا فیصلہ قرآن کا ہے کہ مرد کا حصہ عورت سے دو گنا ہوتا ہے. تھک دینا کوئی میرے صاحبان یہ ایک ایسا اتفاق کس عزت دمالے کے تیرا پیر علی علی وہ ہے جس بغیر نماز گزارا ہے. میں غلط پہ آدھا بولو تو میرے صاحب علی وہ ہے جس بغیر نہ باپ دا گزارا ہے. علی دی ولایت جب علی دے ماں باپ نو معاف نہیں تینو مینو کیوں معاف ہو سکتا. قسم قرآن دی ایک سچے سچے فقیر دی محفل وچ بیٹھ کے گل کیتی اس گل کمال گل موقع چڑی خزر خان جی تہاڈی نظر پہ کردا جے میں اے گل کیتی نا او مجلس وچ میں بلا لے کول سکور میری گل سنن سید اور میری گل سن میں سیدا تو میرے پتراں جا میری گل سنی بس ایک گل دس دی زمانے نو بھئی کتا جیڑی گلی دا ہوے او فقیر نو بھونکے گا مولا جیڑی نسل دا ہوے او ولی نو بھونکے گا. کھیل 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 مسکرا بیٹھا مسکرا بیٹھا پتہ لگے تیرے پیر دے میں نہ چاہیا چہرے تے اشاش بشاش اے علی دا اپنا نصیب جیڑی اس میں لگا اللہ تو ریحان دی خیر فرماؤ جیڑی برسی نصیب علی دی ولایت علی دی ماں نو معاف نہیں علی دے پیو نو معاف نہیں تینوں مینوں کیویں معاف ہو سی. قسم قرآن دی بخشش اور نجات دی جڑی پہلی منزل ہے نا اس منزل دا نام ولایت علی ابن ابی طالب. ہر عبادت عمل ہے نماز عمل ہے روزہ عمل ہے حج عمل ہے زکات عمل ہے خمس عمل ہے جہاد عمل ہے تولا تبرا نہیں جیڑی بھی عبادت ہے او عمل ہے. دل دکھی تو ذرا میری گل سمجھی میں یاد ہے کہ پیا علی عمل نہیں ہے علی خیر العمل ہے. علی خیر الجنہ تو بول میرے نال فرنٹ سیٹ تے بیٹھا نا علی خیر العمل ہے. اگلی گل بھی یاد رکھیں اگر علی خیر العمل ہے تو جو تن صدا آندی ہے نا کہ حیا علی خیر العمل تو یہ تمہیں علی کی طرف بلایا جاتا ہے. اگر علی خیر العمل ہے تو پھر علی تن مسجد چ مل سی وہ خیر العمل نماز بھی ہے علی بھی ہے وہ کوئی شیعہ نہیں جدا نماز نال واسطہ نہ دیا کہ میں علی دا شیعہ. خیر العمل ہے تو علی والا ہے تو پھر نماز نال تعلق ہے. بھائی تسی چپ کر گئے ہو میں ایک گل ہوں کر سی کر سا باویں تسی نہ بلاؤ اگلی بار یہی ہو سکتا ہے میں کر سی کر سا کسی بندے مالک اشتر نو آکھیا گلاں بڑیاں ہو جان گلاں یہ کیویں ہو سکتا ہے بندہ 1000 رکعت 2000 رکعت اور 2000 سجدے دے وے ایک رات وچ یہ کیویں ہو سکتا ہے. مالک اشتر آکھیا نماز مغربین دے بعد مسجد کوفہ وچ آ جاویں تے میں کر کے دسے سا میں کیویں ہو سکتا ہے. وہ آ گیا مالک اشتر نماز شروع کیتی فجر دی اذان تو تھوڑی دیر پہلے مالک جدوں 2000 سجدہ مکمل کیتا تے بندہ حیران ہو گیا بھائی کیویں کر لے مونڈے تے ہاتھ رکھیا تے جنے دو کر سکدے انہاں دے سردار وی کر سکدے. نوکر کر سکتا ہے تو سردار بھی کر سکتا ہے. ایک میری گزارش تو سنو جدو صدا آوے اشہد ان امیر المؤمنین کوئی تھوڑی اولاد کو قریب بیٹھو ہوئے تو ہاتھ ناپ کے یا او دا پتر دا اولاد دا پوترے دا دوترے دا کم از کم انہوں دسیاتے کرو بھائی ایک کون امیر المؤمنین ہے اور مومن کون ہے جنہ دا علی امیر ہے. اور تسی چپ تو کرو ایسا میں کی کرو
انا بچے فورن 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 جے ہن وہ سوال اے بچے بیٹھا میں تے مشکل بات کرن لگا کدے آئے بیٹھا ہو انہاں نو بیٹھا ہو انہاں نو بیٹھا ہو انہاں نو اللہ تری زندگی کرے او مومن کون ہیں جنہاں دا علی امیر مومن کون ہیں جنہاں دا علی امیر میرے پڑھے لکھے زدار صاحبان ختم ہو گئے میرے حصے کی بات نماز جی اہمیت تو خالی ہوندی تے غریب کربلا آخری لے بیٹھ دے خیمے دے باہر آ کے نہ آدا میں نماز شب وچ بھولی نہیں اللہ تو رہائی قبول فرماوے روندا ہوئے جندا کوئی نقصان آئے او کردا جو دکھی ہو قانون فطرت جاؤ جلدی جت پا بندی نہیں تو بے حیا آخر کیڑا پتا جو زینب شرابی نال کیویں بولی اتنا زیادہ مجمع ہے تے گنتی دے دو چار بندے دی ہائے نکلی ہے کو تھوڑا ماریا نے علی دیاں دیاں بچے بٹھاؤ جی مجلس کا ماحول بہت ڈسٹرب ہے ایک پکھیا دے شورے اور نہ آویں اس پاسے خدا را نظر الفضائل تسی اپنی مرضی نال سنیا میں مصائب تورے کو ہاتھ پہ بندا مصائب چاہیے ہوئے ہوندے مصائب دے وارث تے پتہ نہیں رات رو ونے لگے سجے بیٹھے ہیں مصائب علی بدرزمی بالکل نہیں ہونی چاہیے میں منت کردا تیری حضرا میں منت کردا اے حسین نو روویں تے شرما کے نہ رویا کر حسین نو روویں تے منہ کے کپڑا رکھ کے رومال رکھ کے منہ چھپا کے نہ رویا کر اتھے ہوئی مجلس مدینے تے پیچھے بیٹھائی میرا چھواں امام امام ایک بندے نٹھا جڑا جوانو روندا ہی تے منہ چھپا لیندا تاکہ میرا بگڑے ہویا منہ کوئی ویکھے نہ اتنے مجمع کوئی تو بیٹھا اس نے سمجھ کے ہائے کرنے والا امام اتھو اٹھے تو دے موڑے دے ہاتھ رکھ کے دین تن منہ چھپاون کان رومال تے مل گیا میں او غریباں جدی 36 شہر چادر منگدی ہاں واہ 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 تیری آیت نے دارین قربان کرا ماں حسین دی راضی ہوے بھائی آئے کردا یو جڑا دکھی ہوے جی بسم اللہ کر ہر بندے دی بے وس آئے نکل گئی میں او غریباں جدی 36 شہر چوں ایک چادر دا سوال کر دیا اللہ تیری ہائے قبول فرماوے میں سوکھا سوکھا درد گنتا علی دیاں دھیاں دا جے دل بنی تے ہائے کردا میں کتنا ماریا انہاں علی دیاں دھیاں نو ترے دربار نو پیشیاں ترے دربار تے نو پیشیاں 36 شہر 24 چوک 72 بازار 300 گلی 600 میل 1600 میل دی منزل میں ایک بار پھر پیادا نہیں ہے بندہ شیعہ غازی تو معافی مانگے جڑا ہائے نہ کر سکے میں پیادا ترے دربار نو پیشیاں 36 شہر 24 چوک 72 بازار 300 گلی 600 موڑ 1600 میل ایک رسی تے 56 گلی واہ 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 میرا بار و مولا انہاں دی ہائے قبول فرما ہاتھ رکھنا سینے تے جدا ہاتھ بھی ہے جدا سینہ بھی ہے جدی زبان بڑی حسین نو ہائے کرن واسطے اللہ جی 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 کرا میرا اللہ نے دی آواز نہ رحمت فرما ایک رسی ہاں انہاں دی گل سمجھیے تسی انہاں آکھیا جتھوں گزاریا نے او شہر نانے دے اونتیاں دے آس تسی جے نہ سمجھ سکے وہ تو میں تھا ہی 170 روپے آکھاں انہاں وچوں نو شہر جواناں عیسائیاں دے آں ایک عیسائیاں دی بستی چوں علی دی دھی نو گزاریا تے میری زین نہ بازار دے اتے صدا دتی مسلمانوں میں سچی ماں دی سچی دی ہاں تھوڑا جہا آواز کھلے ابھی کا تے میں نے ایک چادر دیو میں اگلے موڑ تے تواں دے دیس تسی ہائے کیتی اے تے مسلماناں مارے پتھر اپنے مکان دی چھت تے نہ ایک عیسائی بیٹھا اے اے اپنی کتاب پہ اپڑے اس جلے سنیا نہ بھی میں صدیقہ تل کبرا دی صدیقہ تل کبرا دی اس فوراً کتاب بند کیتی مناسب مقام دے رکھی بھاج کے لتھا پاپوش بھول گیا سیدھا بازار چایا اگو لٹھا بھائی ایک کہہ دیا جڑا پڑھتا قرآن آئی تے روندا خون آئی کوئی تو بیٹھو سینا ہائے کرن والا سیدھا دے سامنے آیا ہاتھ بن کے پیا دے تن تیرا مذہب نصیب میں میرا مذہب نصیب ایک گل دا میں جواب دے تن رب عیسیٰ دا واسطہ اے جڑی بی بی ننگے سر بھرے بازار وچ بار بار پیا دی سچی دی دھی آئے مبالی علی زہرا دی تھی واہ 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 ہاتھ رکھ سینے تے ہاتھ رکھ سینے تے جڑے مذہب وچ آئے جائے ہوئے بسم اللہ کرا اسے غم میں چھائے نہ کرو اے موبائل علی جی کرا لکھ دفعہ کا ہزار واری آ کا اے موبائل علی
سجی بسم اللہ کرا انشاءاللہ بہن نصیب ہوئے زہرا دی تھی سیدہ دے ہاں زہرا دی تھی میں اگلی گل پڑھ سکے میں جوان سن سن کے میں کیڑا شیا جڑا برداشت کر جاوے اد مولا جے کوئی امر کرے تے میں اس لے ہم اے سمجھی میں اس لے ہم جدوں تواڈے نبی کانڈ دے اولے تے کھڑی ہوئی نو آکھیا اس تو سچی کوئی نہیں جے کرے امرت میں کچھ لایا وا سیدہ دے اے دیاں نبی دیاں نوواں تے دیاں ننگے سر بازاروں پہ لنگدیاں جے پھردے تے میں کو 40 چادر دینا اے دوڑ کے گیا چادر لے آیا پہلی کیتی دوجی کیتی تریجی کیتی کیڑا شیعہ جڑا برداشت کرے میں قربان تھی پواں اللہ اکبر جدوں آخری دے سر تے آئی نا تے شمر پہلی دے سروں نیلے نال لانا سجادہ دتے تے نہیں دتیاں اے تے نصرانیاں دتیاں نا دے جے او کرے تے تو کنڈ تو چورا چا کوئی تو بیٹھو سی نا ہائے کرن والا اس قلم بھی چاہیے سجاد دی کنڈ تے پہلی سطر لکھی دوئی سطر لکھی تیسری سطر لکھی کوئی نہ روے جڑا مجلس وچ بیٹھ رلا کے آیا اودی آئے نہ نکلی میں جناب سکینہ کے شکایت کرسا چوتھا تازیاں نہ لگا سرو چادر لا کے زینب دے قدماں تے ہاتھ رکھیا دی میرا ایک بچے جڑا مروے سی اللہ تیرا ماتم قبول کرے اللہ تیری ہائے قبول کرے ماں حسین دی تیرا سر دا فرض قبول کرے میں 72 چوں اکا بچایا میرا بیمار مروے سے اللہ اکبر مشکل مضمون بانیا حکم کیتا ہے میری ذاکر دا اوکھا ہے میں تم یدن 217 سنو تیار تو تسی ہو گئے زداروں تھا ایک وینڈ بھی کر دے وہاں تو میری حصہ دی وعدہ جی بسم اللہ کرا ہو گئی ہے میں کہا کہ ترہ دربار جی کرا ہائے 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 خان جی بھائی ادنے بھیرا دی نسل دی محافظ زین اللہ تو رہائے قبول کرے ترہ دربار انہیں جو پہلا دربار ہے دربار کوفہ تے آخری دربار ہے دربار شام تمہیدن دو گلنا یار آئے کر کے سن سمجھ لے ویتوا جونا جڑی درمیان جو دربار آیا نا اس دربار دا نام ہے دربار اسکلان جڑا بندہ پیارے بھائی تو لے کے او آخر تک جڑا بندہ علی بادشاہ دی دھی دی عزت عظمت توصیف تحریم تکریم تعظیم تو واقف ہے نا اس دی اس گل تے ہائے نہ نکلے میں مان ہی نہیں سکتا میرا عقیدہ میری ذاکری نہیں مندی جیڑا کم اس بازار چ ہویا نا جوان او نہ پہلے دربار چ ہویا نہ شام دے دربار چ ہویا اے او ملعون ہے اس پر دربار دا حاکم جس علی بادشاہ دی عزت علی دینوں تو کر کے بلایا میں پڑھ لیا تو سن لیا امیر بندہ جد یہ جنی ہائے نہیں نکلی جس علی دی دینوں تے غازی دی سین نو جوانا تو کر کے بلایا اس دا نام آئی یعقوب اسکلانی اللہ اکبر اے شہر اسکلان ایتھے دا میرے امام دا ایک نوکر آئی میرے چوتھے امام دا ایک صحابی بھی آئی تے مولا دا نوکر ہی آئی جڑا ہر سال نا امام دی زیارت واسطے مدینے آوندا آئی اے دا نام آئی زریر اے دی مولا نال ملاقات ہوئی آئی حج تے تے ہر سال آوندا آئی سن 58 یا 59 ہجری امام دی زیارت واسطے آیا الدارو امام سجاد دا صحابی ہے نوکر ہے بڑا لگا ہوا اس نو میرے چوتھے امام نال اے ٹرن لگا تے امام فرمایا میرا دل لے کچھ دے تو ہور رہ پو میں ہاں دے مولا حکم کرو تو میں ساری زندگی گزار دیواں کدے نے روکیا اس وری کیوں روکیا نے کوئی تو بیٹھا سی بزرگ چٹی داڑی والا جا سمجھ کے آئے کرے رو کے پیا دے رت بدلنا لیے امیر غریب ہو گئے دے میرا دل جتنے دیر ہو سکے تو میں وسدا ویکھ لویں اللہ اکبر سمجھی بھائی سمجھی میں ایک اوکھی جی گل کرن لگا جتنی دیر ہو سکے تو میں وسدا ویکھ لویں آدے اچھا مولا میں رہ پونا دارو سب دے بعد پھر امام آکھیا اچھا ٹھیک ہے جاؤ جنہاں دے گھر ہوویں نا گھر والے پھر گھر جانا ہوندا اے ٹر پیا مدینہ تو باہر ایک جگہ آئی سی آف پوائنٹ آئی امام اتھے آ گئے تے امام نال نال امام فرمایا ٹھیک ہے اچھا جاؤ جلے ٹریا نہ تے امام نو کنڈ نہ پیا کرے تے امام فرمایا اکلا دا ولد ہے ادا جی مولا میں ولد ہے امام آکھیا ہر سال ہنا میں تے پوچھدا میں مولا میں اگلے سال کے لے آوا اس وری میرے تو پوچھیا نہ کوئی وجہ خاص ہے قدمہ دے ہاتھ لا کے دے میں تیری دعا نال بنیا تاجر تے میرے دل دکھ دے میں مولا تو پوچھا تے مولا فرمایا جے تو نہیں پوچھیا تے میں کچھ منگا تھکی نہیں بیا دے مولا منگو اس گل تے ہر شیعہ دی میں ہائے چاہی دی ہے اکھی صاف کر کے پیا دے میں چالی چادر چاہی دی ہے واہ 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 میں چالی ایک چادر
چاہیے تسی ہائے کیتی تو زریر دے جگر تے نشتر چلیا آدھے مولا میں ہونے میں نا یمن سونے دیا تاراں دیا بنی ہوئی چادراں میں ہونے تیرے دروازے تے لے آنا کیڑا بندہ جندی ہائے نہ نکلے سکے تے زخم نہ دکھا ایتھے نہیں چاہی دیا میں دربار اسکلان چاہی دیا مولا دربار اسکلان ہاں مولا صدقے جاوا مولا میں ایک گل کرا کوئی سمجھے بھائی اس گل میں ہائے کر سکتی مولا میں امام فرمایا کر ادے مولا دربار اسکلان چمگی نہیں چادرا چادر دا مرد نال کوئی تعلق نہیں چادر چاہیے ہوتی ہے مستور نال تے جے دربار اسکلان چاہیے کہ نوکر منت پیا کر دے جے اوتھے آنا ہی تے کلا وی کنیز وی نال لائے کے دا او ماحول تیریا کنیزاں دے لائق نہیں مولا کیڑی کرسی ہے جس تے شراب نہ پی میرے بدماش اللہ تو رماتم قبول کرے اللہ تے ہائے کا ایک وین میں کرنا تے دارو جس تے 36 شہراں دی رلی ہوئی تے مہرے اچھا امام فرمایا لگا جا پنج ربیع الاول تیری میری ملاقات دربار اسکلان وچ ہوسی اللہ اکبر اللہ دارو اے ٹر پیا اے اپنے گھر آیا تے کو دروازہ کھٹکایا اس ہاں جی اگو بیوی نکلی نا تے بیوی پیا دی کدے گیا میں بڑے وقت نال آیا آدھے حج تے گیا تے حج تو بعد میں سرکار دی زیارت تے گیا اچھا پوائے جی ہاں مولا ٹھیک ہن جی بالکل ٹھیک ہن اچھا میں بھی لے ویندا میں بھی مولا دا سلام کر دی آدھے پریشان کیوں دی اگلے سال مولا سن شہر پیا تھوڑے ن جڑے زیادہ بندے شرما کے بیٹھے سن اگلے سال مولا ساڈے آدھی یہ ٹھیک ہے مولا پہ آنگن پر تم کر دیں صرف مولا دا سلام میں کرنا ہوں دا علی دیا دیا دی قدم ہو سی تے اونا نا تے نہ ہو سی نا آخر تک جڑا ماں دی جھولی جوزدارے منت بھی آئے دی آدھے پریشان نہ ہو مولا پہ آدھے آن اگلے سال پھوپھی زینب بھی جس کلان پہ آئے واہ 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 آمین بار واہ مولا انہ دی آئے قبول فرما انہ دی رومن قبول فرما کیڑی سونی تسی آئے کی تھی تیرے بہڑیاں دی آبادی ہو گئے تسی ہائے کیتی نا عزتدار تے دی بیوی دے تیور بدل کے ادی حاکم میں شریعت اجازت نہیں دیندی میں اچا بولا کہ سمجھے جے نا تو چالے ہے جے دا نا تو چالے ہے دربار استے او کوئی عام بی بی ہے زریر 17 کنیزاں ان سہارا دے دیا پھر او مصلی تے آندی ہے قرآن کھولن علی ہور مصلی پاون علی ہور بند کرن علی ہور جوتی پاون علی ہور او بی بی اتھے کیویں آسی رو کے پتہ میں نہیں آکھیا میں تے مولا آکھیا ہاں بھائی ہن بے سر چو جڑے پتراں لیو سوچ کے پیا دی میں جو پچھلے سال گئی نا مدینے ہن میں پتہ لگا بھائی آلیا کیوں پیا دے پچھلے سال گئی مدینے تے آدھ رات لے بہن برا کوئی اکبر دی جانج دیاں گلاں کر دے واہ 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 پتراں دا بندہ تے ہائے کر سی پتراں دا بندہ تے ہائے کر سی نا تیرے پتراں گرم ہوا نہ لگے کوئی اکبر دی جانج دیاں گلاں ਤੂੰ ਬਹਿਣ ਮੇਰਾ ਪੇ ਕਰਦੇ ਹਨ ਤੇ ਬਹਿਣ ਪਈ ਆਦੀ ਹੈ ਮੈਂ ਅਕਬਰ ਪਰ ਨਾਮ ਲਾਇਆ ਹਲਬ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਜ਼ੈਦ ਬਿਨ ਸਲਾਮ ਦੇ ਘਰ ਤੇ ਜੰਜ ਦੀ ਨਾਲ ਜਿਤਨੀ ਔਖੀ ਆਈ ਜੀ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਮੈਂ ਸਦਕੇ ਦੀ ਪਵਾਂ ਖਾਂਜ ਮੈਂ ਹਜ਼ਾਰ ਦਫਾ ਖਾਂ ਅਕਬਰ ਦੀ ਜੰਜ ਆਸੀ ਜ਼ੈਦ ਬਿਨ ਸਲਾਮ ਦੇ ਘਰ ਤੇ ਜਿਤਨੀ ਔਖੀ ਆਈ ਨਾ ਵਾਲੀਆ ਇਸ ਮਸਲਾਂਦੇ ਦੀ ਜੰਜ ਨਾਲ ਜ਼ਰੂਰ ਆਸੀ میں ایک ماتم دی سطر پین لوا بھائی ادارو تیار ہو بھائی ادارو ایک مہن کریے نا آدھی اچھا دے ہفتے آج ہفتے مہینہ آج مہینے سال آج چڑی ایک آئے ٹھیجری دامی دا دے دیوے دیرے تے بابا ماریا گیا جناب اختر چنیوٹی فرمایا جڑا ظلم اس حسین دے قتل دے بعد کیتا ہے نا شمر او نہ آسمان دے زمین تے کدے ہو ہی نہیں سکدا نہ آسمان ڈٹھا ہو سی نہ زمین ویکھیا ہو سی کیڑا ظلم اختر چنیوٹی پہ آتا ہے شبیر کو قتل کیا بڑے زور و جفا سے خنجر کو پوچھنے لگا زینب کے رضا سے واہ واہ خنجر کو پوچھنے لگا ہائے کریں ہائے کریں ہائے کریں زینب کی رضا سے بہن دے سامنے برا ماریا گیا برا مرا کے نسل مکا کے ہتھ بدوا کے نو بھجائیاں نال رلا کے وال کھلا کے میری سین اس کلان دے کندھی تے آ چڑی عزدارو ادو زریر اپنے دو نوکر بازار دے کونے چ بھیجے ایک نو ساکھیا جدو مولا آوین تے تو استقبال کریں دوجے نہ دے تو میں نہ کے دسی تاکہ میں بھی اپنے نوکراں نال امام دا استقبال کرا جس دا میں نوکر ہاں عزداروں دوے نوکر آ گئے بازار وچ تے اچانک ہوکا ملیا بدلے لے لو علی دیاں دھیاں آ گئیں ایک سطر میں تے کرن تیری ہائے دی بیٹھ کر لگا بدلے لے لو
دیاں علی دیاں آ گئیاں ہن دو نوکر عبداللہ تے عبید اللہ حیران ہو کتے کھڑے ن بازار وچ آدھے ایک سر ڈٹھا جڑا قرآن پہ پڑھدا آئی دھر نال کوئی نہ آئی آدھے پیچھے پیچھے ایک سر ڈٹھا جدی تازی مسلاں دی پئی آئی پیچھے ایک سر ڈٹھا جدی چٹی داڑی چٹیاں پلکاں چٹا سیر کوئی بے اولاد تے جھولی پہ لاوے آدھے پیچھے او سیر آ جدے منہ چ ماں دا کھیر پہ آوے جدو اے میں منظر ڈٹھا میں آکا ظلم ہویا جنگ نہیں ہوئی آدھے میں ڈٹھا پھر کافلہ آیا بی بی آندا کوئی پردے دار بی بی آئی جڑی ہر موڑ تے آدھی آئی مسلمانوں میں سچی دی دھیاں آئے منظر وے کہنا تے ایک قیدی ڈٹھا نہ لیک نکا قیدی گردر سدھی کر دیتے آدھے بابا جی کہو میری تلیاں چلی گئی ایک وین بھائی دلارو سدھا زریر دے سامنے اکھاں چ ہانسو زریر آدھے کہ ماری آئی آدھے نہیں وہ کنج مارے جن سارے ودے مرے نے آدھے پھر دس تو رونا کیوں ہے آدھے وہ غربت رو آیا کیسی غربت آدھے میرے سوال کا جواب دے زریر تو آدھے تیرے پیر بڑے چنگے قرآن پڑھ دے میں منت بھی کردا سیدا مسافرا بھری جوانی چت پتی کھڑا پہلے وین تے ہنج نہ آوے تے ہائی دی خیرات ضرور کرے شام دی ملکا تو آدھے ہاں بڑا سونا پڑھ دے آدھے آ میں تینے کاری بکھاواں جڑا تیرے پیراں تو منزل ودھائی آدھے لمان کوئی نہیں پڑھ سکتا میرے پیراں تو سونا او کیویں ودھائی آندا ہے آدھے ودھائی آندا ہے تیرے پیر پڑھ دن کسے چنگی جاتے بہ کے کسے ٹھنڈی جاتے بہ کے جڑا میں ڈٹھا ہے اونے سے دی چونج تے قران پڑھدا یاد واہ بھائی واہ واہ بھائی واہ جنے مذہب وچ ماتم جائز ہوے جنے مذہب وچ آئے جائز ہوے آدھے جدن قرآن بند ہوندا ہے کوئی بدیا ہاتھ نال بہن سانگ جات پیندی ہے تے بہن کر کے آدھی ہے پڑھ قرآن را نہیں پیا لبدا واہ بھائی واہ واہ بھائی واہ اللہ تری ہائے قبول فرماوے روندو اے جنا کوئی نقصان ہو جاوے عبادتن کھلڑا لیو میں تو اکبر دے بابے دا فرمان سنا دینا غریب کربلا دے جڑا میریاں بہناں دا بازار سنے تے رو نہ سنگے میں حکمن پیاں دا بندہ ہائے کر دے وے میں وعدہ کرے نا جڑا ہائے کر سی او دی قبر دی پہلی رات او سی حسین او چولا پا کے آسی جڑا آخری وار زینب تو منگیا جدا ملک سوال کرنا ہے میں آخنے ہولے پوچھیا اے بازاراں نو رونداری ہے واہ بھائی واہ آ میری شام دی ملکہ انہاں دی ہائے قبول فرمائے سر دا پرسا علی دیاں دیاں دی سنت جی بسم اللہ کر انشاءاللہ بھڑا نصیب ہوے لکھ وریا کا میرا جوان بھرا بی بی آدھی پڑھ قرآن تیرے قاتلاں دا رس دے صدقہ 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 جی بسم اللہ کر لکھ ماری آنکھاں زریر تو مسند چھوٹ گئی ہے آدھے ایک اور کاری بھی میں ڈٹھائی جڑا پڑھدا قرآن روندا خون خون دا نام آیا دے نہیں نہیں میں بڑے بڑے رون والے ڈٹھن کوئی ایسا نہیں جڑا خون روندا ہوے عبداللہ متھا دیوار نال مار کے آدھے تائی تا گل روندی ہے پانیوں روندا ہے جنوں کوئی درد ہوے خون روندا ہے جنی ماں دا برقع 80,000 بدماش لٹیا ہوئے آدھے جس قدم تو لنگ دائے ہر موڑ تے آدھے مار گیا ہوا صدقے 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 اللہ تیری ہائے قبول فرما جی بسم اللہ کر اللہ تیرا ماتم قبول کرے رومن والے چار قدمہ زریر چائے آدھے نہیں نہیں میں نہیں وہندا کیوں نہ وہندا دے میں ٹر دے ویلے میرے چوتھے امام آ کے آئی کدے قیدیاں دا تماشا نہ ویکھے تھکی ہے آدھے نہیں نہیں میں نہیں ویندا آدھے نہیں نہیں نالا میں گواہی دے سمولا اے تماشا ویکھن نہیں گیا اے تے قرآن سنن گیا کیڑا شیا جڑا برداشت کر جاوے لازے دے بعد نہ بازار اسکلان جوانو قدم آیا زریر دا تے نوکر دا نہ قیدی آئے نہ سانگا آئے نہ سارا آئے نہ کوئی کاری آئی ہن ہاتھ ویکھا جڑا ماتم کان بنیا ہے اے تے میرے نال مذاق کیتا اے آدھے نہیں سردار قیدی راتوں ویڑا لائی تھائی ڈٹھا ٹھہر میں تین کسے تو پوچھ دینا اوے جوانو شامی دا ہاتھ ناپ کیا دے جڑا رات پیا روندا کی دے گیا آدھا بازار مک گیا ہے دربار جاؤ دیا بھیڑا دی پیشی جاری ہے ماما دے وال کھلے ہوئے شراب چل دی پئی
ماتم ثواب ہے ثواب ہے نا سر دا ماتم علی دی دیاں دی سنت تے کرنا ہے اور کسے نہیں کرنا جی میں بسم اللہ کر لاکھ واری آ کے جے تیار ہو تو میں ہن کردا ایک بندا سہارا اللہ تیری ہائے قبول کرے جے سنیا جو قیدی بازار مکا کے دربار داخل ہوئے ہن رکھ قران میرے سر تے میرے روایت پڑھا زرائرہ دا میں بھج کے دربار اسکلان والے پاسے آیا میں ڈٹھا ہے کوئی تل دھرن دی جا کوئی نہیں ہے ایک بی بی آئی جندے وال کھلے ہویا ہیں ایک رسی آئی 56 گردن آئی 900 کرسی آئی شراب چل دی پی آئی آدھا ایک زخمی پھرا جڑا منہ دے بھار ڈٹھا پیا ایک زخمی کلا لی بچی آئی جڑی منہ نال گنڈے پی کر دی آئی تے رو رو کے آدھی آئی مار رول گئی آئی دربار دے وچ آنکھ کھول سجا دا پھر آئے او اکبر دا جی صدقے جی صدقے لکھ واری آقا ہزار دفعہ جی لکھ واری آقا اللہ تیرا ماتم قبول کرے میرا اللہ اے جتنے تیرے بھائیاں دے جتنے حسین دیاں بھائیاں دے دربار تے روندے کھڑے نے انہاں نے ایک مری او جا وکھا جتھے آلیا کھڑی رہی ہے شراب جلدی رہی ہے آدھی آئی غازی دی بھائیاں صدقے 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 جی بسم اللہ کراں ایک آخری سطر جس تے بھائی مکانے جس تے وینے جڑی پنی ہوئی سطر ہے او سن لو میں طالب دعا ہوا روے نہ لے جلے سامنے یعقوب نے ڈٹھائے جو وڈا تاجر زمانے دا زرائر آ گیا ہے روے نہ لے آدے آ زرائر میں باغی مرایا ہے میری فتح جو شریک ہوں انہیں کیڑا شیعہ ہے جڑا اپنے آپ تے ضبط کر جاوے جڑے ویلے زرائر میرے چوتھے امام دے کولوں گزریا پنجواں امام پیال ویکھیا تے بابا اکھی بھال او بندہ آیا ہی جڑا پچھلے سال تن ملن مدینے آیا جے آنکھے تا میں دساں اساں لٹے گئے ہیں سیدہ دے اچا نہ بول میری ماں دے وال کھلے صدقہ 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 ماتم ثواب ہے نا سر دا ماتم ثواب ہے نا جن مذہب جائز ہوئے اس کرنا ہے اور کسے نال گل نہیں ادا دارا زرائر کرسی تے آ کے بیٹھا سامنے میرا چوتھا امام آئی گردن چ توک آئی اکھاں چ ہنج آئی زرائر کرسی تو میرے امام نو رٹھے اپنے آپ نو آدھے میرا اللہ اکھاں تا ہوا ہے نہیں نہیں تو تھک گیا تو تا ہائے نہیں کر سکیا میرا اللہ اکھاں تے ہوا ہے چہرہ بھی ہوا ہے کھلوون بھی ہوا ہے پر میرا امام 24 سالاں دا جوان آ اے تا کوئی میں بڈھڑا پیا نظر دا ہے اللہ دارو اے گل پئی ہوندی آئی یا مؤذن نے آکھا ہے اللہ اکبر مؤذن اذان دیندا آیا سجاد روندا آیا کھلڑا لیو جلے مؤذن نے آکھا ہے اشہد ان محمد رسول اللہ سجاد گردن پھیریے مسجد مینار تو ڈٹھا ہے آدا نانا آزان بچ گئی زینب رول گئی جنے مذہب وچ ماتم جائز ہوئے آدھے او قیدی تو محمد نو نانا کیوں سڑیا ہے کتھوں دا قیدی ہے آدھے مدینہ محمد والا محلہ کیڑائی ہے محلہ بنی ہاشم ہے آدھے اپنا نا دسا سید آدھے میری چالی چادر لائے ماتم جائز ہے آدھے چادر تے سجاد آکھیاں سید آدھے پھراوا مویا سجاد مولا بڑھڑا کتھے ہویا ہے سجاد آدھے میری اکبر کمار رت روڑ گیا ہے میرا تھی گیا چما نے تباہے او بازار دی پیشی صدقہ صدقہ جی بسم اللہ کر اچھا پڑھا ایک وین پڑھا بھائی بولو میرے نال جڑے زدار ہو پڑھیے بیان خلی بھائی کر کے رومنا لے وعدہ کرو میرے نال وین میں پڑھدا تسی سر دا پرسا پڑھنا ہے ادا دارو ادا مولا چادر کہیں دے کان منگوائی یہاں نہیں او مولا اے پردے دار کون نہیں سجاد دے نکھی بند کر دربار چوں نکل جا کیوں مولا سیدا دے دربار اللہ